اور ماں باپ تے تیرا چہرہ تک کئی خوش ہو جایا کر دینے اور جا اپنی دولت دے پیچھے لگ کے ماں باپ نو ناراض کرن والیا اور ناراض کر گئی کتے اور ماپیاں نو ناراض نہ کر گئی انام دے سامنے اچھا بولنا بولیا کر اپنی ماں دے سامنے اچھا بولنا بولیا کر اپنے پاپا دے سامنے اچھا بولنا بولیا کر دھیان کریا جے ذرا غور کریا جے اور ناراض نہ کری حبیب کبریا نے فرمایا میرے آقا فرماتے نے لوگو ماپیاں نو راضی رکھیا کرو کیوں اور ماپیاں دی رضا دے اندر رحمان دی رضا ہے اور جدے تے ماں تے باپ راضی او دے تے رحمان راضی جدے تے ماپے ناراض او دے تے رحمان ناراض ہے اور میں تے کنے ایسے جواناں نو روندیاں ویکھی ہے ماں باپ فوت ہو گئے نے تے آندے ماپے ناراضی اس دنیا تو ٹر گئے میں ماپیاں نو راضی نہیں کر سکیا وہ کیوں نہیں راضی کر سکیا جی کاروبار چے مصروف سا جی میں فلاں ملک چے مصروف سا وہ سب کچھ تیرے کول ہے وے پر اج ماں دے باپ کوئی نہیں آندے اج دولتاں بھی ہے نے اج سارا کچھ ہے وے پر ماں باپ دی محبت کوئی نہیں ماں باپ دی تڑپ کوئی نہیں آندے اج دل کر دے کاش میری امی ہوئے تے میں ماں دے قدم جا کے دبا لا ماں باپ نال بے کے تے کھانا کھا لا ماپیاں تے نال حسن سلوک کر لا پر اج ماپے فوت ہو گئے نے اج میں ترسنا وا اور میں اس واسطے گل دسنا پیا سونیا دھیان کرنا اور زندگی چے قدر کر اپنے ماپیاں دا زندگی چے راضی رکھ ماں تے باپ نو اہلا و سہلا مرحبا محترم جناب حضرت قاری صاحب شیخ صاحب تشریف لائن تے انشاءاللہ میں گل مکان لگا دھیان کرو ذرا میرے وقت میں دسنا پیا سونیا اور ماں باپ نو اپنی زندگی چے راضی کر لینا زندگی دا پتہ کوئی نہیں ہو اور کیڑے ویلے ماں باپ رخصت ہو جان یا میری تیری موت دا وقت آ جائے دھیان کریا جے ذرا غور کرتے جایا جے اور ماپیاں نو ناراض نہ کریا کر جے ناراض ہو جان تے ایک پل بھی نہ گزاریا کر اور ماپیاں نو راضی کر لیا کر ماں تے باپ دے سامنے انج ہاتھ بھی جوڑنے پہ جان تے تاں بھی راضی کر لیا کر اور تاں بھی خوش کر لیا کر انہاں نو اللہ پاک بڑیاں عزتاں تے شاناں عطا کر دے گا آخری گل سن لو تے میرا سلام جے ادھر جناب والا حضرت مالک بن حویرب رحمہ اللہ کتابی نے بڑی مشہور گل دھیان کریا جے اب تک کیا جب ماپیاں نو چڑکا مارن والے ہو اور ماپیاں نو نظر انداز کرن والے ہو اور ماپیاں دی گستاخی کرن والے ہو اور ماپیاں دی نام فرمانی کرن والے ہو میں پیغام دینا چاہنا ہوں ادھر جناب والا انجام چیک کرنا ذرا اے مالک بن حویرب اس طرح سفر کر دینے پہ ایک قبرستان چو گزر دینے پہ گزر دیاں ایک قبر پھٹی ہے اس قبر چو ایک جناب مردہ نکلے ہے اے دا تاڑ جیڑا انسان والے تے سارے گدیاں والا ہے اے دا جناب اے بڑے حیران ہو گئے اے نکل کے تے پونکن لگ پہ ہے اے جناب والا جدا سارے گدے والا بڑے 3 دفعہ منظر ویکھی ہے تے بڑے پریشان ہو گئے
کی معاملہ ہے پتہ نہیں کیڑا ایسا جرم ہویا اس بندے کو اللہ اینا ناراض ہو گئے اے جناب قبرستان چوں باہر نکل کے جناب نظراں پیاں ایک جھونپڑی تے نگاہاں پیاں نے اس جھونپڑی دے اگے ایک مائی بیٹھی ہے اس اماں دے کول ٹر گئے اماں نو جا کے سلام کیتا ہے جواب دتا گیا ہے تے گل پوچھن لگ پے اماں جی میں اس طرح قبرستان چو لنگدا سا پیا اے واقعہ ویکھیا کو تانوں اے دے بارے علم ہے وے اینی گل کیتی ہے تے اماں دیاں اکھاں ڈل پیاں اماں دیاں اکھاں چوں آنسو نکل آئے تے کہن لگی وے پوچھن والیا جوانا دیدی گل پوچھنا پیا او میرا اپنا ہی بیٹا ہے او میرا ہی پتر ہے اے جناب تابی مالک بن ویر بھیران ہو گئے آندے نے اماں کیڑا ایسا جرم ہویا تیرے بیٹے کو اللہ انہیں ناراض ہو گئے نے تے اماں کہنے لگی وے جوانا اے میرا بیٹا شراباں پیندا سی اے زنا کردا سی اے جوا کھیلدا سی اے رحمان دیاں نافرمانیاں کردا سی اے میرا بیٹا جناب جدوں اذان دا ٹائم ہونا جدوں نماز دا وقت ہونا تے میں اپنے بیٹے نو آکھنا پترا جانا جا کے کو اللہ توبہ کر لے جا کو نماز پڑھ لے جا کو رب نو منا لے تے آندے جناب والا اے میرے بیٹے نے اگوں آکھنا اماں کی ہر ویلے پونک دی رہنی ہے گدیاں وانگو کی ہر ویلے پونک دی رہنی ہے کتیاں وانگو تے اے جناب اماں نالے روئی جاندی ہے تے نالے جناب گل دس دیئے بھئی آندی ہے انہیں آکھنا اماں کی پیچھے پئی رہنی ہے جان چھڑ دیا کر میری پونک دی نہ دیا کر اللہ پاکے دیتے ایڈے ناراض ہو گئے نے اے جدوں دا فوت ہویا ہے اے دے نال روزانہ ایویں دا سلوک کیتا جاندا ہے روزانہ کوئی نہ کوئی اینو آ کے تے ویندا ہے اے دے نال روزانہ ایویں دا جناب اینو عبرت دا نشان بنا دتا گیا ہے کس گل تو کیونکہ ماں دی بے ادبی کردا سی ماں دے سامنے گستاخیاں کردا سی ماں دی بے ادبی تے مانو چڑکا مارتا سی اللہ پاک نو اے دیتے اینی ناراضگی ہوئی ہے اللہ نے اینو عبرت دا نشان بنا دیتا ہے سونے انہاں نو راضی رکھ تے انہاں دا ادب کر خدمت کر اور خدمت کرے گا تے اللہ تیرے تے راضی ہو جائے گا ماپیاں دی خدمت کرے گا اللہ تیری زندگی چے برکت کرے گا ماپیاں دی خدمت کرے گا اللہ پاک تیرے رزق کے برکت کرے گا ماپیاں دی خدمت کرے گا اللہ پاک سونیاں تینو جنت عطا کر دے گا اور ماپیاں دی خدمت کر تے دعاواں لے لے تے جیڑا بندہ نا فرمانی کر دے اللہ پاک نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک تین قسم دے بندیاں وال دیکھنا پسند نہیں کرنگے اور تین قسم دے بندے ایسے ہونگے جنہاں نو جناب اللہ جنت نہیں دے گا ہونا چو ایک بندہ جڑا ماں باپ دا گستاخ ہے جڑا ماں باپ دا نا فرمان اللہ پاک ویکھنگے بھی نہیں تے جنت بھی نہیں دینگے تے جڑا خدمت گزارے وہ دنیا چے بھی کامیابیاں لے لیندا ہے وہ قیامت نو بھی کامیابیاں لے لیندا ہے اللہ پاک اس خدمت دے بدلے قیامت نو جنت عطا کر دینا ہے خدمت کر تے جنوں جنت لب جائے ماپیاں دی خدمت ادب تے عزت تے احترام تے بدلے انہوں اور کی جائیدہ عقیدہ ٹھیک رکھ نماز قرآن پڑھ تے ماپیاں دا خدمت کر اللہ پاک بڑیاں شانہ دے گا ماں باپ زندہ نے تامی خدمت کیجئے اللہ برکت نہ نوازے گا اگر ماں باپ فوت ہو گئے قبر تے جائیے جا کے ماں دی قبر تے دعا کریا کر باپ دی قبر تے دعا کریا کر رب ارحمہما کما ربیانی صغیرا
اللہ پاک اگر قبر تے جا کے دعا کرے گا رب تام ہی برکتاں دے دے گا، تب تام ہی تینوں شانہ دے دے گا۔ جے ٹر گئی اے قبر اندر او بندے ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، اے ہو جئی ٹھنڈی تے مٹھی چاں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، تو کر خدمت دعاواں لے صدا ساتھ نہیں رہنا، نہ بھول جامی ماں بلو کتے بھی نہ نہیں او لبنی، او بندے ماں نہیں او لبنی، جدوں دنیا ٹھکراوے گی، جدوں دنیا ستاوے گی، تینوں ماں یاد آوے گی، روویں گا کرلاویں گا رو رو ماں پکارے گا، پر کتے بھی ماں نہیں او لبنی، جے ٹر گئی ہے قبر اندر او بندے ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، رلاویں گا ستاویں گا، جے دل ماندا دکھاویں گا، غماں تو سر لوکاں من لئی کتے بھی تھاں نہیں او لبنی، او بندے ماں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی۔ اللہ کو دعا اللہ جو سنے سنایا اللہ عمل دی توفیق دے، قرآن و حدیث پڑھائیے اولاد نو، خدمت بھی کرنگے ادب بھی کرنگے صدقہ جاریہ بھی برنگے، اللہ عمل